سرداریاں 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 مختاریاں سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گئیاں ختم ہو گئیاں نعرہ رسالت میں کہنا محمد تے ختم تسی کہنا ہاتھ چکے ختم ہو گئی ہیں سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گئیاں دلداریاں دیاریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں اہل پنڈال میں اگر چاہوں تو تم سارے کھڑے ہو کے سبحان اللہ بولو تو پھر بھی سبحان اللہ حق ادا نہ ہوئے جب میں شیر دین لگا ہاتھ ہی کھڑا کرنا ہے کھڑے نہیں ہونا رتبہ کسے پانا ہی نہیں نبی ہن کوئی آنا ہی نہیں رتبہ کسے پانا ہی نہیں نبی ہن کوئی آنا ہی نہیں پھر کہنا چاہیے نبوت دیاں کلواریاں محمد اتے ختم ہو گئیاں ختم ہو گئیاں بہت اچھے بھائی نبوت دیاں کلواریاں محمد اتے ختم ہو گئیاں سرداری اقصا دے وچ یوسف کیا میں ہن کدوں سونا رہا نال دے پوچھا سونا کیوں نہیں رہا کہنے لگا قدرت دیاں شاہکاریاں قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں